السلام علیکم، جمعہ مبارک۔ اچھا جی، ٹوپی شوپی پائی سی، جمعہ پڑھاں گے، لیکن اک CCTV video دیکھ کے نا طبیعت تھوڑی جیہی نا پریشان جیہی ہو گئی کہ ساڈے پنجاب نوں مریم نواز نے کنا محفوظ بنا دتا۔ ایہدے باوجود ساڈیاں بیبیاں بھیناں محفوظ نہیں ہیگیاں۔ تھانہ جھنگ بازار دا علاقہ جی لیاقت آباد، اوہدی گلی نمبر 8 اور 9 دے درمیان اک نقاب دے وچ، حجاب دے وچ اپنے آپ نوں لپیٹیا ہویا ساڈی بھین گزر رہی ہوندی آ۔ پچھوں اک آوارہ لڑکا آندا وا، آ کے اوہدے نال دست درازی کردا وا تے فرار ہو جاندا وا۔ تے تسیں یقین کرو کہ ایس بچی دی جان ہی نکل جاندی آ۔ جدوں ایہہ فرار ہو جاندا وا، CCTV video police کول جاندی آ، ساڈے کول آندی آ، ایہنوں لبھن دا عمل جیہڑا نا اوہنوں شروع کر لیا جاندا وا۔ لیکن میں ایتھے کہواں گا کہ اسیں اک ایسے بیمار معاشرے دے وچ رہندے پئے آں جتھے اسیں ہر تیسرے دن ایداں دا واقعہ سندے آں، لیکن شاید سزاواں گھٹ گئیاں وا۔ پہلے تھوڑا جیہا ڈر اور خوف پیدا ہو گیا سیگا، لیکن CCTV شاید کجھ مسائل دا شکار ہو گئی آ، ایہناں نوں فنڈز گھٹ ملن لگ گئے آ یا کی وجہ بنی آ، ایہناں ولوں وی اوہ کم گھٹ گیا وا۔ پہلے سدھے سدھے ایہناں لوکاں دے گھوڑے فراہی ہوندے سیگے، ہن ماڑا جیہا گٹ ٹٹن لگ گیا یا انگلاں ٹٹن لگ گئیاں، اوہدے نال ایداں دے آوارہ نوجواناں نوں فیر شہ ملن لگ گئی۔ فیر تسیں دیکھو کہ رمضان المبارک دا بابرکت مہینہ، جیہدے وچ شیطان ویسے ہی قید ہو جاندا وا، لیکن ساڈے معاشرے دے وچ ایداں دے شیطان شاید VPN لے کے پھردے پئے آ، پتہ نہیں کداں پھردے پئے آ، لیکن ایہناں دے اندروں شیطانی ختم ہون دا نام ہی نہیں لین ڈئی۔ جیہڑیاں ساڈیاں ماواں اور بھیناں محفوظ ہی نہیں ہیگیاں۔ ہن تسیں مینوں ایہہ گل دسو، ساڈی وزیر اعلیٰ ایہہ خاتون ہووے اور اس خاتون دی خواتین ریڈ لائن ہون، اوہدے باوجود وی آئے دن فیصل آباد دے مختلف علاقیاں دے وچ اس طرح دے واقعات پیش آندے ہون، فیر میرا خیال آ کہ ساڈے معاشرے واسطے اک شرمندگی ضرور آ اگر اسیں ایہنوں محسوس کریے۔ لیکن افسوس والی گل آ کہ اسیں ایہنوں محسوس ہی نہیں کردے۔ ٹھیک، آ گئی، چلی گئی۔ ایداں دے لوکاں واسطے سزاواں جیہڑیاں وا سخت ہونیاں چاہیدیاں وا، تاکہ ساڈیاں ماواں، ساڈیاں بھیناں گلی دے وچ چلدیاں ہوئیاں اپنے آپ نوں محفوظ تصور کرن۔ ہر گلی دی نکر تے، ہر محلے دی نکر تے، ہر چوراہے دے وچ، ہر چوک دے وچ ایداں دے حیوان موجود آ جنہاں دے کولوں ساڈیاں ماواں بھیناں محفوظ نہیں ہیگیاں۔ میں ایتھے گزارش کراں گا وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز نوں کہ میڈم، تسیں ایہہ خاتون ہوندیاں ہویاں ایہنوں اک ٹیسٹ کیس بنا لو کہ ساڈے فیصل آباد دے وچ ایہنوں سخت سزا دوا دیو تاکہ آئندہ ایداں دا کوئی کیس پیش ہی نہ آوے۔ ساڈے شہر دے وچ آئے دن ایداں دے کیس سامنے آ رہے آ۔ IG Punjab نوں، RPO Faisal آباد نوں، CPO Faisal آباد نوں، SP Lyallpur ٹاؤن نوں، SHO Jhang بازار نوں گزارش کراں گا کہ سر، ایس بندے نوں کیفر کردار تک پہنچانا بہت ضروری آ، کیونکہ ایہہ بچی مدرسے جا رہی سی، مدرسے پڑھدی سی اور اس بچی دا گناہ صرف اینا کو سیگا کہ ایہہ بچی کلی جا رہی سی، نقاب دے وچ سی، برقع پایا ہویا سی، اپنے آپ نوں کور کیتا ہویا سی۔ ایہدے باوجود وی ایس درندے نے، ایس حیوان نے حیوانیت دکھائی آ تے ایہدے نال وی حیواناں والا سلوک سانوں کرنا چاہیدا وا، یعنی کہ ایس حیوان دے نال سانوں ایداں دا بن کے ہی ایہدے نال لتر پریڈ ایداں دی کرنی چاہیدی آ، بلکہ ایہدا گھوڑا جیہڑا نا فراہی نہیں، اوہنوں بالکل ہی اڈا دینا چاہیدا وا تاکہ باقیاں واسطے مکمل نصیحت ہووے۔ بہت شکریہ۔